رنگیلا خاندان ستار چودھری ہوراں دی نویں لکھت اے، جیہدے وچ اوہناں نے شریف خاندان دیاں رنگین داستاناں اوہناں دیاں نونہاں دی زبانی پیش کیتیاں نیں۔ شہباز شریف دی اک بی بی جیہڑی سمیہ اعجاز اے، اوہناں دے میں پنڈ وی گیا، بہت دور سی سیالکوٹ توں اگے چوبارہ۔ اوتھوں دا کوئی آدمی جیہڑا اے نا، اوہ نہیں سی مینوں دسنا چاہندا ہیگا، کیونکہ لوک سارے ڈردے سن، کیونکہ اوہ خاندان بہت سٹرانگ اے، بہت مضبوط ہیگا اے۔ اوہ لاہور شفٹ ہو چکیا ہیگا اے۔ فیر مینوں اک اوہناں دا جیہڑا سرپرست سی اس خاندان دا، اوہناں دا اک دوست مل گیا، اوہ میرا وی پرسنل دوست سی۔ اوہ فیر مینوں اوہنے دسیا ہیگا، اور فیر مینوں اوہناں دے گھر لجا کے جیہڑا اوہناں دا سفیر سی، اس خاتون دا تایا جان، فیر مینوں اوہناں the interview کرایا ہیگا۔ یعنی کہ مینوں صرف اک انٹرویو کرن واسطے، چھوٹا جیہا گل پچھن واسطے میرے خیال کوئی 20-25 دن خرچ ہوئے نیں ایہدے تے۔ ستار چودھری ہوری تحقیقی صحافت نال تعلق رکھدے نیں تے ایہہ اوہناں دی پنجویں کتاب اے۔ دراصل چ میں جرنلزم چ آیا ہی لکھن واسطے ساں، اور ایہہ میری پہلی کتاب نہیں، ایہہ میری پنجویں کتاب ہیگی۔ میں اس توں پہلے وی شریف خاندان دی اور زرداری خاندان دی اور بھٹو خاندان دی کرپشن 2006 چ لندن پلان دے ناں توں شائع کر چکیا ہاں۔ رنگیلا خاندان وچ اجیہے واقعات وی شامل کیتے گئے نیں جیہڑے شریف خاندان دی شرافت دی نفی کردے نیں۔ شہباز شریف دیاں بہت زیادہ ایسیاں، مثلاً کہ 11 تک تعداد پہنچ گئی اے شادیاں دی، یعنی کہ جیہڑے سارے نا جعلی نکاح نامے کیتے نیں اور طلاقاں اصلی دیندے نیں۔ جیہدے سمیہ اعجاز اک ایسی شادی اے جیہدے چ اوہناں دو بچے وی نیں اور اوہ امریکہ رہ رہی اے، اوہ بچے وی امریکہ رہ رہے نیں اور اوہ کسے نوں اجے تک نہیں پتہ ہیگا کہ شہباز شریف دے اوہدے چ دو بچے وی ہیگے نیں۔ اور حمزہ دی جیہڑی عائشہ احد نال شادی ہوئی سی، اوہدے بارے بہت زیادہ ایسیاں چیزاں، عائشہ احد نوں میں ملیا، اوہناں مینوں ساریاں چیزاں دسیاں نیں۔ عائشہ احد دیاں ایسیاں چیزاں منظر عام تے آئیاں نیں جیہڑیاں بہت ہی زیادہ خوفزدہ نیں اور حیران کن نیں کہ کس طرح اوہنوں تھانے چ تشدد کر کے اور اوہدے ٹیلی فون تے چیخاں سنائیاں جاندیاں سی کہ تسی اوہدیاں چیخاں سن لو۔ سیاسی خانداناں اتے ایس توں پہلاں وی کئی کتاباں لکھیاں گئیاں نیں، پر رنگیلا خاندان وچ جیہڑے پردے چکے گئے نیں، اوہناں دی مثال ماضی وچ کتے نہیں ملدی۔